آخو اسی گواہی دے رہے ہیں سبحان اللہ تو پاکے تے ایو گواہی اساں ہر نماز جو کھلو کے بھی دینے ہیں جڑے ویلے اسی آدھے ہیں اللہ اکبر تے نال ہی اساں پہلا کم ایو کر دے ہیں سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک اساں پہلے ایو اقرار کرنے ہیں ساڑھے سجدے تے نمازاں تے دعاواں تے ساڑیاں خواہشاں تے ساڑیاں پکاراں اے ہر چیز اساں پیچھے کرساں پہلے ساڑا اقرار سن لے تے ساڑے دل دی سچائی نو جان لے اساں منی کھلوتے ہیں اساں غیراں کو لو نہیں منگ دے تیرا شریک نہیں بنیں دے تے کسے نبی یا ولی یا پیر یا فقیر یا زندے یا مردے یا عرشی یا فرشی یا جن یا فرشتے یا نوری یا ناری یا چھوٹے یا بڑے یا اپنے یا پڑھائے یا کسے قبر یا کسے زندے یا مردے نو نہیں پکار دے ساڑا ماوا بھی تو ہے ملجا بھی تو ہے اول بھی تو ہے آخر بھی تو ہے ظاہر بھی تو ہے باطن بھی تو ہے داتا بھی تو ہے گنج بخش بھی تو ہے لجپال بھی تو ہے غریب نواز بھی تو ہے اولاداں دے من والا بھی تو ہے عزتاں دے من والا بھی تو ہے بیڑے پار لگا من والا بھی تو ہے کھوٹیاں قسمتاں نو کھڑا کرن والا بھی تو ہے ہر جگہ تو سنن والا بھی تو ہے ہر کسے نو ویکھن والا بھی تو ہے بیماریاں دے کے شفاواں دے من والا بھی تو ہے عزت دے من والا بھی تو ہے ذلت دے من والا بھی تو ہے ملک دے من والا بھی تو ہے واپس لے لمن والا بھی تو ہے شاہیہ دے من والا بھی تو ہے رات بدلن والا بھی تو ہے دن لے امن والا بھی تو ہے ہر طاقت دا مالک تو ہے بادشاہ تو ہے قادر تے قدیر تو ہے سمیع تے بصیر تو ہے معز تے مذل تو ہے محیی تے ممیت تو ہے اول تے آخر تو ہے لطیف تے خبیر تو ہے قدیر تے شکور تو ہے ہر صفت تیری ہے ہر کمال تیرا ہے ہر درجہ تیرا ہے ہر عہدہ تیرا ہے سلطنت بھی تیری اختیار بھی تیرا قدرت بھی تیری تصرف بھی تیرا تدبر بھی تیرا تحکیم بھی تیری حکمت بھی تیری علم بھی تیرا شاہی بھی تیری قدرت بھی تیری ہر کمال تیرا ہے تیرے سوا کسے چ نہیں سبحانک اللہم میں گواہی پہ دینا میرے عقیدے نو من لے میں ہر کائنات دے ذرے ذرے نو ویکھدا تے مینوں ایو نظر آندا ہے کائنات ساری رل بھی ونجے تا تیری کسے ایک صفت نو بھی ہاتھ نہیں لا سکتی سبحانک اللہم اسی نمازاں پتہ نہیں کیویں پڑھ دے ہاں ایو نماز پڑھ کے باہر نکل دے ہاں تے اسی آدے ہاں یا علی مدد یا رسول اللہ مدد یا پیر مدد یا غوث مدد امداد کن از بحر غم آزاد کن در دین و دنیا شاد کن یا شیخ عبدالقادرہ اسا باہر نکل دیاں اے پڑھ کے تے اے گلہ کر دیاں یا معین الدین چشتی پار لگا دے میری کشتی بری بری امام بری میری کھوٹی قسمت کرو کھری لے ککڑ تے دے پتر بہاول حق تے بیڑا دھک پتہ نہیں کیا کیا سب بنائے ہوئے